ਤਾਂ ਤੇਰੇ ਕੋਲ سارے فیصلے تیرے ہاتھ چن، ساری کائنات تیرے ہاتھ چ۔ یا اللہ تیری طرف آزمائش آوے آمنا وصدقنا، تیری طرف رحمت تے سکھ آوے آمنا وصدقنا۔ میرے مولا تو سانو بنایا ہی کمزور ہے، تو آپ نہیں آکھیا خلق الانسان ضعیفا، میں تانوں بڑا کمزور بنا۔ یا اللہ رشتیاں دا پیار تو ہی ساڈے دل وچ پایا، یا اللہ یہ پیار تو ہی اپنے دل وچ پایا، کوئی اور نہیں پا سکتا۔ تو سب دے دل چوں کڈیا ہے، وہ اپنے بچے آپ کھا جاندا ہے۔ یا اللہ تو ساڈے دل وچ پیار پایا، ماں پیو مر جاون تاں وی دکھ ہوندا ہے، اور کوئی اپنا ٹوٹا وٹی کے مٹی وچ میں اپنے آسن اپنے ہاتھ مٹی وچ پا دتا۔ میں راضی ہاں یا اللہ، میں راضی۔ اتنا مجمع سفارشی بنا کے تیرے کو لاندا، یہ سارے ایمان والے بیٹھے سارے اندر ہاتھ آسم واسطے الہی آمین، بشر ہے، انسان ہے، الہی آمین، جوانی وچ مریا تو انہوں اٹھا لیا، کوئی تو دیاں کوتاہیاں حسن معاف کر دے، انہوں الہی آمین، معاف کر دے۔ الہی آمین، تو اپنے حبیب دے ابراہیم نو بھی اٹھا لیا ہے، اس تو پیچھے تو ساڑھے کول کوئی گنجائش ہی کوئی نہیں۔ تیرا نبی بھی ہویا ہے، رومنا بے صبری نہیں، تو آپ آکھیا رومنا بے صبری نہیں، رومنا تیرا نبی اپنے بچے دی قبر تے بیٹھا ہویا، انہوں نے ہمت نہ ہوئی کہ ابراہیم نو آپ قبر وچ اتارن، آکھن لگے نہ ہوندا کہ میں بھی جب دے تیرے کو لا رہا ہوں تو اج میں لوگاں نو وکھائندا کہ مینوں کیڑا دکھ ہویا تیرے مرن دا۔ اج میرا دل زخمی ہے، میری آنکھ پانی پانی ہے، پر میں راضی ہاں تیری تقدیر تے۔ تیرے نبی ساڈے واسطے طریقہ چھڑیا، یا اللہ تیرے نبی ساڈے واسطے طریقہ چھڑیا، کیوں جو انہوں پتہ ہے کہ رومن میری امت دے وسط تو باہر ہے کہ نہ رومن، یہ میری امت دے وسط باہر ہے۔ اولاد مر جاوے تو ماں پیو جیندے ہوئے لاشیں ہوندے، یا اللہ یا اللہ یا اللہ میرا سب تو مانگا لال میرا نہیں تیرا، تو میں نے امانت دیتا ہے، یا اللہ میں غلط آخ دیتا ہے، یا اللہ میرا نائی ہو تیری امانت آئی، تو اتنے ہی سال انہوں تو میرے کو رکھنا ہے، تو انہوں بھرپور جوانی چٹھاونا ہے۔ بس سانو جھٹکا تاں لگا ہے کہ اصل تاں امیدہ لائی ہوئی ہیں کہ یہ ساڑیاں منجیاں چاہتے لے جیسن، اس لیے دی منجی مینوں چاہنی کوئی میں پاٹ گیا، یا اللہ اور میں تیرے تے راضی ہوں، یا اللہ اس رومن تے تو منع نہیں کیتا تا میرے ہنجو ڈاندے بہن میری فریاد ہے، یا اللہ یا اللہ سب دیاں اولاداں نو زندگی دے، الہی آمین، سب دیاں اولاداں نو زندگی دے، الہی آمین، سب ماں پیو نو دے مقدر اچ کر کہ انہاں دیاں منجیاں پتر چاہویں پیو نہ چاہویں، الہی آمین، یا اللہ تو اپنے نبی تے ایڈے دکھ لائندے دی ساری نسل کربلا وچ ذبح ہو گئی، یا اللہ ساڈے واسطے تو بڑی تسلی ہے، کربلا دا واقعہ بڑی تسلی ہے، یا اللہ جن تیرا نبی آکھے میرا پھول آئے، میرا پھول میری خوشبو میری اکھیاں دی ٹھاٹ، تو انہیں گردن ہی کٹوا دیتی، یا اللہ ساڑی کی مجال ہے، ساڑے ٹوٹے ٹوٹے کر دے،
ہر بوٹی اکسی الحمدللہ یا اللہ پر اسی اس قابل نہیں ہے یا اللہ تیرے حبیب دی امت بڑی پریشان ہے فلسطین دے بچے میرا تا ایک رڑیا ہے تے تا ہزاراں ذبح ہو گیا ہائے ماما مر گئیاں پیو مر گیا بچے مر گئے ساری امت سائی گئی ہے میرے مولا ساری امت ستی پئی ہے بے حس ہو گئی ہے آئے میرے اللہ تیرا نبی تاں بچے دے رومن دی آواز آپ خود فرمایا میں نماز پڑھا رہا ہوں نا اس لیے اللہ تے تیرا حبیب ڈائریکٹ ہوندے ہیں کوئی پردہ ہی نہ ہی ہوندا سب تو وڈی منزل تے ہوندا ہی پچھو کسے بچے دے رومن دی آواز آمدی آئی آپ فرمیندے ہیں میں نماز چھوٹی کر لینا کہ میں نے اپنی امت دے بچے دا رونا برداشت نہیں ہوتا ہزاراں کشتے پیر اور کشتے ہی جا رہے ہیں اور پوری امت ستی پئی ہے کسی نو خیال کوئی نہیں میرا تو ہک لیا میرا سیا یا اللہ نہ سب دے درجے بلند فرما نہ شہادت نہ مقام عطا فرما وہ تو شہید ہیں میرے بچے نو بھی شہداء نال حشر فرما یہ جتنے دوست آئے میرے مولا یہ میرے علاقے دے بھی ہیں یہ میرے علاقے تو باہر دے بھی ہیں یا اللہ انہوں بہت اپنی طرف سونی جزا دے دی یا اللہ انہوں میرا دکھ بڑھایا انہوں میرا دکھ بڑھایا انہوں میرا دکھ بڑھایا میں انہوں دا شکر گزارا میں انہوں دے احسان دا بدلہ نہیں دے سکتا تو انہوں دنیا و آخرت دیاں خوشیاں دے دے انہوں دیاں رزقاں چ برکت دے دے اولاداں چ برکت دے دے ماں پیو چ برکت دے دے ننو عزتاں دے ننو رزق دے میرے علاقے تے اپنا رحم فرما میرے علاقے دے تاجراں تے زمینداراں تے سیاستداناں تے حکومتی افسران تے اپنا رحم فرما غریباں تے مرداں تے عورتاں تے اپنا رحم فرما یا اللہ تیرے غریباں دی خدمت واسطے ایک چھوٹی جئی خدمت دی شکل بڑھائی ہے ایم ٹی جے فاؤنڈیشن یا اللہ مرد نام تک میں نے توفیق دی یا اللہ تیرے پتہ ہے میرے کول الفاظ کوئی نہیں ہے میرے کول بس رونے پر میں نے شرم آمدی ہے تیرے اگو دائیں بارا نہیں یا اللہ میں راضی ہوں تیری تقدیر سے میں راضی ہوں ان سب سے راضی ہو جا میرے بھائی پیر کمال میرے بچے یوسف نو علی نو میرے بھتیجے عارفین نو زین میری بچیاں نو میری بھتیجے میری بیگم نو ام عاصم نو ام عاصم سے بڑا امتحان پایا عورت تھا کمزور بس اپنے اس پتر کی بڑی خدمت کی تھی میرے مولا بڑی خدمت کی تھی میرے مولا اللہ اپنے خزانے چودہ بدلہ نصیب فرما ان سارے صاحبان نو میں تو کچھ بھی نہیں دے سکتا تو اپنے خزانے چو عزتاں دے جس لے ٹرن دا ویلا ہوئے ایمان تے موت دے پتر منجی چانگن پیو نہ منجی چانگن ساری زندگی میرے مولا بڑے اوکھے اوکھے حالات دیکھے بڑی اوکھی سٹاں لگیاں اور سٹ تو میرے پار نکل گئی ہے
मेरा दिल पाड़ छड़िया है, मेरा जिगर चीर छड़िया है, मेरा हाँ पाड़ छड़िया है। मैनू इस ते हौसला दे, इलाही आमीन मेरी ये जजा फजा बेसब्री ना होए, बेसब्री ना होए। या अल्लाह तू राजी हो जा। वसल्लल्लाहु तआला अला नबी करीम आमीन रहमत। मेरे भाइयों मैं मुसाफा करने दे काबिल नहीं है, बस मेरा अस्सलामु अलैकुम व रहमतुल्लाह। कोई भाई मुसाफा ना करे। अल्लाह दी रज़ा जी। अस्सलाम वालेकुम। अल्लाह ताला अल्लाह दी रज़ा जी सब्र देवे। अल्लाह तुम सब्र देवे जी। आमीन। अल्लाह ताला सब्र बहुत सिक्योरिटी वाले इधर खड़े रहे, लोगों को रास्ता दो। बहुत